بلا تاخیر دعوت دیتا ہوں ہمارے معزز مہمان سلمان شریف صاحب الہ آباد، جن کے والد گرامی ایک عظیم مبلغ اور اللہ کے ولی تھے۔ اللہ تعالیٰ ان کی قبر پر کروڑوں رحمتیں برسائے۔ ان کے لگتے جگر عزت مآب جناب فضیلت الشیخ مقرر شعلہ بیاں سلمان شریف صاحب الہ آباد، جو کہ خطاب فرمائیں اور ہمارے قلوب و اذہان کو قرآن و حدیث کی روشنی سے منور فرمائیں۔ سلمان شریف صاحب۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات میرے اور تساندے پیر و مرشد جناب محمد رسول اللہ ساری گج بج کے کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی، جنہیں لوگ جمع جو نہیں آواز نہیں آ رہی، نبی پاک دا نام سن کے کی کہنا چاہیے دا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے محبوب پیغمبر اتے کروڑا رحمتان دے نزول فرمائے۔ دوستو بزرگو بھائیوں، اللہ سونے دا بڑا شکر ہے جس اللہ پاک نے سانوں اپنے گھر جمع ہونے دی توفیق دیتی۔ دعا کرو اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے، اور میرے اور تواڈے واسطے اللہ نجات دا ذریعہ بنا دے۔ آج دا پروگرام بھائی ابو بکر محمدی صاحب اور انہاں دے برادر مکرم حضرت بھائی عبداللہ صاحب اور حضرت مولانا الیاس صاحب اور بھائی افضل صاحب جنہاں بھی محنتاں کیتیاں نے نا، دعا کرو اللہ پاک محنتاں کوشاں کافشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ ساتھیوں، ایتھے اسی بیٹھے ہیں ایک دوجے دی صلاح واسطے، دعا کرو اللہ سانوں ایک دوجے دی صلاح کرن دی توفیق عطا فرمائے، اور جو میں گنہگار بیان کروں اللہ مینوں تانوں سبھاں نوں عمل دی توفیق عطا فرمائے۔ اصل بات ہے عمل نال بنیا کر دی، عمل ہووے تے گل بندی، بے عملی دے نال بندے نوں کچھ نہیں لبدا۔ دعا کرو اللہ پاک عمل والی زندگی عطا فرما دے۔ عمل ہوئے گا نا، اللہ جانتا تھوڑا بھی ہوئے اللہ قبول فرما کے تے نجات دا ذریعہ بنا دین گے۔ اللہ پاک ساڈا بیٹھنا قبول و منظور فرمائے۔ جڑا وقت گزرتا جا رہا ہے نا، اے وقت سانو لمحہ با لمحہ موت دے قریب کرتا جا رہے ہیں۔ ہر بندہ سوچدا تھیا کہ میں وڈا ہوندا جا رہا ہوں، پر اللہ جانتا ہر لنگتا ویلا بندے نو موت دے نیڑے کرتا جا رہے ہیں۔ ہر لنگ دی کڑی بندے تے موت دے درمیان فاصلہ کم تو کم کر دی جا رہی ہے۔ ہر سیکنڈ، ہر منٹ، ہر گھنٹہ، ہر دن، ہر ہفتہ، ہر مہینہ، حتیٰ کہ ہر سال بندے نو موت دے قریب تو قریب کرتا جا رہا ہے۔ ہن سانوں سوچنا چاہیے اسی اس موت واسطے کی بنایا، اسی آخرت دی زندگی واسطے کی بنایا، اسی قبر واسطے کی بنایا، حشر واسطے کی بنایا، اسی جے اللہ دے سامنے جاواں گے تے کی عمل لے کے جاواں گے، اللہ دے سامنے جاواں گے کھیڑیاں نیکیاں لے کے جاواں گے۔ دعا کرو اللہ سانو آخرت دی تیاری دی توفیق عطا فرما دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کوئی نم ایک بندہ آ گیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آوے، حویلی لکھے دیا باتیاں چپ کر کے نام بیا کر، اے او نائم جنہوں اللہ نے سارے جہان تو چنگا بنا دیتا ہے، اور سارے پڑھو درود رسول اتے، اور سارے پڑھو درود رسول اتے،
ਰੱਬ ਪੜਨ ਦਾ ਹੁਕਮ ਸੁਣਾ ਦਿੱਤਾ। ਉਹਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਈਆਂ ਨੇ ਨਹੀਂ ਪੜਨਾ, ਔਰ ਤਾਈਓ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਦੇ ਪਾ ਦਿੱਤਾ। ਆਪ ਬੜੇ ਮਲਕਾ ਵੀ ਪੜਨ ਸਾਰੇ, ਔਰ ਸਾਨੂੰ ਪੜਨ ਦਾ ਹੁਕਮ ਸੁਣਾ ਦਿੱਤਾ। ਹਵੇਲੀ ਲੱਖੇ ਵਾਲਿਓ ਸਾਰੇ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਓ, ਸਾਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ ਬਣਾ ਦਿੱਤਾ। सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे पाक पैगंबर दी गल हवेली दे आबासिया गल्लां तां तू बड़ियां सुन लैना, पर मेरे मुहम्मद दियां गल्लां तो चंगियां गल्लां किंदियां हो सकदियां ने, आप दियां गल्लां तो मिठियां गल्लां किंदियां हो सकदियां ने। और कख स्वाद नहीं मिसरिया अंदर असी खंडां चख डिठियां, ऐना सारियां चीज़ां नालों ते गल्लां नबी दियां मिठियां। इत्थे जब तक बैठा रहेगा आसमान ते रब दी कसम अल्लाह रहमतां नाज़िल करदे रहणगे। जिन्नी देर इत्थे बैठा रहेगा बरकतां नाज़िल होंदियां रहणगियां, जिन्नी देर नबी पाक दियां गल्लां सुनदा रहेगा अल्लाह तेरे ते रहम फरमांदे रहणगे। इधर गौर करिया जे हवेली दे बासियों, अल्लाह दे पाक पैगंबर कोल एक सहाबी आके बह गया ना, मेरे नबी दी मजलिस सहाबा बैठे हुए ने, मेरा पाक मुहम्मद भी बैठा होया सल्लल्लाहु अलैहि वसल्लम। सहाबा मेरे नबी नूं तक रहे ने, मेरा मुहम्मद सहाबा नूं तक रहे ने। ते मजलिस गोड़िए सहाबा कहंदे ने असीं बैठे रहिए नबी पाक नूं तकदे रहिए, ते कहण वाला कहंदा और दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं, और दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं, और सानू जग विच होर कोई लभदा ही नहीं। मेरे सोने दी ज़बान साडे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। आखे आप खुदा जिब्राईल तू जाम, मेरे सोने नूं लिया फलक फबदा ही नहीं। नबी बैठे ने बुराक, नबी बैठे ने बुराक, पहुंचे फलकां तो पार, अगों आउंदी आवाज़ कोई डकदा ही नहीं, और दिल नबी दे नज़ारे कोलों रजदा ही नहीं। दुआ करो अल्लाह सानू नबी पाक नाल सच्चा प्यार नसीब फरमाए। कोई तुसी जागदे बैठे जे ना, अल्लाह पाक जाग के जलसा सुनन दी तौफीक अता फरमाए। माशाअल्लाह जिवें तुसी बैठे जे मैनूं तां ज लगदा जिवें मैं दम करन वाला तुसी दम करवाउण वाले बैठे जी, और कुछ बोलो मैनूं भी पता लगे मैं जिउंदियां नाल वाद करदा पिया। अल्लाह पाक जाग के बहन दी तौफीक अता फरमाए। आप गौर करिया जी, अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए मेरे नबी नूं कहंदा मन अकिया सन्नास, सोहणिया सब तो मन अकिया सुन्नास, सब तो सियाना बंदा कौन है, अकलमंद बंदा कौन है। अल्लाह अकबर। अल्लाह हवेली दे आबासियां तू कहना अकलमंद बंदा होए जेड़ा लोकां नूं चक्कर दे लैंदा है, जेड़ा फेरियां फेरियां ला लैंदा है, जेड़ा कट्टे जो लैंदा है, अखां चों धूड़ पा दिंदा है। अल्लाह अकबर। अल्लाह और तेरियां नज़रां दुनिया ते मेरे पाक मुहम्मद दियां नज़रां आखिरत ते सन सल्लल्लाहु अलैहि वसल्लम। ए कहंदा सियाना कौन है, आप फरमांदे ने अक्सरुहुम लिमौत दिकराम, अपनी मौत नूं याद करने वाला, अपनी कबर नूं याद करने वाला। हुण मैनूं दसो इस मजमे दे अंदर केड़ा बंदा है जिन्हें अपनी मौत नूं याद कीता होवे? इस मजलिस दे अंदर केड़ा बंदा है जिन्हें कदी बैठिया बैठिया सोचिया होवे इस पापी दिल ने भी मर जाना, मैनूं भी मौत आ जानी है। अल्लाह अकबर। अल्लाह
عمراں لنگ جاندیاں نے موت یاد کوئی نہیں عمراں بیت جاندیاں نے کدی سوچیا نہیں سانوں یہ موت آن والی ہے عمراں لنگ جاندیاں نے کدی دل چوں خیال نہیں آیا ایک دن قبراں تھلے چلیا جانا عمراں لنگ جاندیاں نے کدی دل چوں تمنا نہیں آئی کدی دل چوں کو جا خیال ہی نہیں آیا ایک دن میں مٹی دی ٹیری بن جانا اللہ اکبر اللہ اور یاد کریا کر اپنے مرنے نو یاد کریا کر یاد کریا کر اپنی قبر نو یاد کریا کر اور میرے ویر قبر نو یاد کرے گا تے سارے کام سیدھے ہو جان گے قبر نو یاد کرے گا تے آخرت بھی بن جائے گی قبر نو یاد کرے گا تے دنیا تے دل نہیں لگن گے قبر نو یاد کرے گا تے تینوں دنیا نال پیار نہیں پہن گے قبر نو یاد کرے گا دنیا دیاں محبتاں ختم ہو جان گیاں اگلا تا معاملہ بڑا اوکھا اگلا معاملہ بڑا اوکھا میرے ویر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے سن کیڑا نبی اعلان کر گیا او پیغمبر جندیاں گوائیاں تے شہادتاں رب العالمین دیتا کرتے سن او پیغمبر وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی جندے بارے الہبادی کہندا کہندا قبراں چوں ٹر گیا اوندے لباں اُتے رب بولدا جے اور جدوں رب بلاوے بولدا جے اور سونا رحمت موتی رول دا جے اوندا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلا امام آیا کلا امام صلی اللہ علیہ وسلم میرے نبی فرمایا کرتے سن لوگوں جو میں نو پتہ تانوں پتہ لگ جائے جو میں نو پتہ لابو کئی تم کثیرا پھر آسے ختم ہو جان اکھاں گلیاں ہو جان اکھاں چوں آنسو آ جان اکھاں گلیاں گلیاں رہن آپ بڑیاں ٹلیاں ٹلیاں رہن اللہ دے نبی فرماتے ہیں لازو ایک تم کلیلا پھر آسے بند ہو جان آپ فرماتے ہیں تسی جنگلاں والے نکل جاؤ تسی جنگلاں والے دوڑ جاؤ اپنے بیوی بچیاں نو چھڑ دیو معاملہ بڑا اوکھا ہے اللہ اکبر اللہ ادھر نبی پاک فرماتے ہیں اکثرہم لموت ذکرا اپنی موت نو یاد کرنے والا بندہ اپنی قبر نو یاد کرنے والا بندہ اور جدوں موت ہوے ادو بندہ کسے نو دھوکا نہیں دیندا جدوں موت یاد ہوے ڈنڈی نہیں وجدی جدوں موت یاد ہوے اللہ دیاں بغاوتاں نہیں ہوندیاں جدوں موت یاد ہوے دنیا تے دل نہیں لگدے دنیا نال پیار نہیں پہندے آپ فرماتے ہیں لما بعد استعدادا اپنی قبر دی تیاری کرنے والا اور دنیا دی بڑی تیاری کردے جے اور دنیا دے کاروبار نو چمکان دی خاطر بڑیاں محنتاں کردے جے دنیا دی خاطر بڑے پاپڑ ملدے جے اور کدی آخرت دی خاطر پاپڑ ملیا کرو کدی اپنے مرن دے بارے سوچیا کرو کدی اپنی قبر دے بارے سوچیا کرو اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرماندے نے آخرت دی تیاری کرنے والا بندہ قبر دی تیاری کرنے والا بندہ مرن دی تیاری کرنے والا بندہ آپ فرماندے نے جنہیں سیانا ویکھنے چ بندے نو ویکھ لو ایک ہو جا سیانے کاٹی لبن گئے جڑے مرن دیاں تیاریاں کردے پینے اور دنیا تے سٹیٹس بندہ روپیے دے نال دنیا تے جناب پہچان بندی پیسے دے نال اور جمیں دنیا دی کرنسی پیسہ ایمیں آخرت دی کرنسی نیکیاں جمیں دنیا دی کرنسی پیسہ تیلام ایمیں آخرت دی کرنسی جناب اللہ پاک نے نیکیاں بنا دیتی ہیں میرے ویر اللہ پاک فرماتے ہیں فَفِرُّوا إِلَى اللَّهِ آجا میرے والے آجا اپنے رب والے آجا اور لوکاں نال یاریاں لا کے ویکھ لیتیاں لوکاں نال پیار پا کے ویکھ لیتے لوکاں نوں منا کے ویکھ لیتا آجا میرے نال آجا میرے نال یاریاں لا لے میرے نال پیار پا لے میرے نال محبتاں پا لے اللہ سونیا حویلی والے پوچھتے ہیں یا اللہ تیرے جوگے ہو جاواں گے تے کی کرے گا اللہ کہندے ہیں من کان للہ
کان اللہ لہو آجا بن کے تمہیں تو ساڈا بن جائے گا اسی تیرے بن جاواں گے تو ساڈا بن جا اسی تیرے بن جائیں کیوں جندہ رب بن جا انہوں کسی دیاں لوڑاں جندہ رب ہو جا اللہ دی قسمیں ذلیل نہیں ہوندہ زندہ رب ہو جا اور سوار نہیں ہوندہ زندہ رب ہو جائے ہوندہ جناب کنڈا نہیں لگ دیاں زندہ رب ہو جائے او جتھے پیر رکھے خیر ہو جاندی زندہ رب ہو جائے اللہ کہتے نے میں جوئے گا مام میں تیرا رب جوئے گا مام میں تینوں بنان والا جوئے گا مام میں تینوں کھلان والا جوئے گا مام میں تینوں پہنان والا جوئے گا مام میں تینوں سوارن والا جوئے گا مام میں تینوں سوان والا جوئے گا مام جنہیں جگان والا جوئے گا مام تیری گل بیان والا جوئے گا مام اور جڑا رب داوے جلیل نہیں ہوندا اول حمد ثنائے لاغی تے جو مالک ہر اس دا نام جتارن والا نہیں کسے میں دام ہر تے آدر غور کریم اللہ دے پاک پیغمبر جناب محمد سارے پڑھتے ہو کرما آئے صلی اللہ کو یہ تو انہوں پتہ لگ جائے نا درود دی کنی برکت سے اللہ دی قسمیں 24 گھنٹے درود ہی پڑھ دے ایک بار پڑھنا اللہ 10 رحمتان دے نزول فرما دیتے ہیں ایک بار پڑھنا اللہ 10 گناہ معاف فرما دیتے ہیں ایک باری پڑھنا اللہ 10 درجے بلند فرما دیتے ہیں اور ابی بن کعب نبی پاک کو آگے کہتے ہیں سونیا میں اینی دعا کرنا اینا درود پڑھنا آپ فرماتے ہیں اور زیادہ کر لیں کہتے سونیا اینا درود اینی دعا آپ فرماتے ہیں اور زیادہ کر لیں ایک بار بار پوچھ رہے ہیں میرے محمد بار بار بتا رہے ہیں پھر ابی کہتے ہیں سونیا پھر میں درود ہی پڑھتا جاؤں گا آپ فرماتے ہیں ابی سن لیں میری بھی بات سن لیں جب مرتے درود پڑھیں گا اللہ زندگی دے سارے گناہ معاف کر کے تے ساری پریشانیاں دور فرما دیں آج جڑا بندہ کہنا نا کاروبار نہیں چلتا دکان نہیں چلتی گل نہیں بنتی جڑا بندہ کہنا اولاد نہیں بیٹے نہیں کوئی بھی معاملہ جڑا نہیں ہوتا پیا انہوں ذہن چو رکھ کے درود تو پڑھنا شروع کر دے اللہ سارے کام ہی سے دے فرما دیں پھر پڑھو گے درود اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں جدو اللہ کسی نال پیار کر دینے اور قسمت والے جنہاں نال اللہ پیار کرن اور پاکاں والے مقدراں والے شاناں والے جڑے اللہ دے بیلی بن جان اللہ اکبر اللہ اور کئیاں نو دنیا والے بیلی بنا لین کئیاں نو لوکی بیلی بنا لین ان دی شان دے کیا کہنے جنہوں اللہ بیلی بنا لیں صحیح مسلم دی روایت آپ فرماتے ہیں اللہ جبریل نو آواز مار دینے جبریل کہتے ہیں اللہ چھوڑے ہمیں حاضران اے جبریل آپ دے پر پھڑ پڑھان لگ پینتا ہے میرے نبی فرماتے ہیں جبریل دے پران دے وچوں این جواز دیئے جی میں زنجیر نو پتھر تے ماریا جائے کہندہ اللہ چھوڑے ہمیں حاضر 600 پران والا جبریل این کر کے آپ فرماتے ہیں میں جبریل دے پرانوں کھلیا میں کھیانا ایک پرنے مشرق تو لے کے مغرب تک سارے علاقے نو کہہ رہا ہویا چی اللہ اکبر اللہ حضرت جبریل کہتے ہیں اللہ چھوڑے کی باتیں اللہ کہتے ہیں جبریل او فلاں بندہ فلاں گلی دا رہن والا فلاں محلے دا رہن والا فلاں بن فلان اے میرا بیلیوں میں نو پیارا لگتا ہی جبریل تمہیں اپنا پیارا بنا لیں اور جبریل میں رب دنال محبتاں کرنا ہوں اور جبریل تمہیں دنال محبتاں کر لیں جبریل دنال محبتاں کر دینے جبریل اسمان چو کھڑے ہو جاندے ہیں اور فریتیوں سن لو سن لو سن لو تواڈے اللہ دا اعلان جے تواڈے رب دا اعلان جے فریتے کہندے نے کی باتیں او فلاں بن فلاں او فلاں گلی دا رہن والا او
او فلاں محلے دا رہن والا، او فلاں پنڈ دا رہن والا، او غریبڑا جا بندہ، او کمیاں دا بال، او غریباں دا بال اللہ نو بڑا پیارا لگدا جے، تسی وی اندے نال پیار کر لو نا۔ آپ فرماندے نے آسمان تے ملائکہ اندے نال پیار کردے نے، اللہ اکبر اللہ۔ اور میرے نبی فرماندے نے ان کر کے اے بندہ جڑا مریڑا جا بندہ ہوندا ہے یہ اللہ دا بیلی بن چکیا ہے، اللہ پاک لوکاں دے دلاں اندر وی اندا پیار پیدا فرما دیندے نے۔ اور ویرا تو ہو تا سی ہوندا اوندے نال یاریاں تلانا، اوندے نال دو بولتا بولنا، ساری ساری رات فون تے لگا رہنا، کدی رب نال وی گلاں کر لیا کر، ساری ساری رات تو فون تے گزار دینا، کدی قرآن بھی پڑھ لیا کر، ساری ساری رات تو جناب بغاوتاں کر لینا، کدی ان دے سامنے آ کے بیاں کرنا، او کہندا آتا سی مینو مناتا سی، سارے جہان نو مناونا اوکھائی، ماں نو مناونا اوکھائی، باپ نو مناونا اوکھائی، بیلیاں سجنے نو مناونا اوکھائی، مینو مناونا بڑا سوکھائی، اکاں گلیاں کر لے بلیاں ٹھلیاں کر لے، میں آپ ہی من جاواں گا، اور رب تائے ڈر قیمت شفیع کے نام، اور میں تا کیا کرنا، بندہ بڑھا ہو جائے آگ کو بنکل جائے، ساری زندگی تا پاپی ہوئے نا، اور کر کر بدیاں بڑھا ہویوں تے نکل گیا کب تیرا، اجے بھی بدیوں بعد نہ آیوں تے واوا شخص دلیرا، اے بندہ بڑھا ہو جائے، اللہ اکبر اللہ، اس ساری زندگی دا گنہگار بڑھا جڑا کدی رب دے بوئے تے نہیں آیا، عمرہ لنگ گئیاں نے، وال چٹے ہو گئے نے، اللہ اکبر اللہ، ہاتھ چونڈ گوری آ گئی ہے، ان دے ہتھاں پیراں تے ریشہ تاری ہو گیا، اے جناب اکھاں دی بینائی کمزور ہو گئی ہے، کنا دی سماعت کمزور ہو گئی ہے، دند گر گئے نے، ان دے جناب بچیاں نے چکیا تے مسیحتے لے آکے بادیتا، ابا تو مسیحتے بہ جانا، اللہ اکبر اللہ، اس ساری زندگی تا گنہگار بابا، ان کر کے انہوں وضو بھی کرنا نہیں آندا، اے ٹوٹے بھٹے ہتھاں دے نال، ان کر کے ٹوٹے بھٹے اشاریاں دے نال وضو کردیں، ٹوٹے پھٹے طریقے دے نال وضو کردیں، مشلے تے آکے بہ جاندا ہے، انہوں جنگی طرح دعا منگن دا والے نہیں آندا، اللہ نال گلاں کرن دا والے نہیں آندا، اللہ اکبر اللہ، اے جناب رب دے سامنے بیٹھا ہویا ہے، اللہ پاک نوں فریتے کہندے نے، اللہ سونیا او بندہ آ گیا ہی، او بندہ آ گیا ہی، اللہ کہندے نے مینوں پتہ ہے آ گیا، میرا سیت آ گیا، میرا پیارا سیت آ چکے ہیں، اللہ سونیا انہیں ساری زندگی گناہ کیتے، ساری زندگی بغاوتاں کیتیاں نے، اللہ پاک فرماندے نے اوے فریتے او سن لو، اندے وال چٹے ہو چکے نے، اندے والاں دا حیا اندے پتراں نے نہیں کیتا، اندے والاں دا حیا اندی بیوی نے نہیں کیتا، اوے فریتے او سن لو، میں اندے چٹے والاں دا حیا کر کے تے اپنے بندے نوں معاف فرما دیتا ہے۔ تو کتے لگا پھرنا میرے ویر، اور رب کہندا دعا تا سہی، فَفِرُّوا إِلَى اللَّهِ فَفِرُّوا إِلَى اللَّهِ، آجا ویلا لنگتا جا رہی، آجا ٹائم گزرتا جا رہی، آجا لمحے گزرتے جا رہے ہیں، پھر لبیں گا لمحیانوں کتھے میں نو یاد آ گیا بیلول دنام، کون بیلول؟ حلیفہ ہارون رشید دے زمانہ بیلول دنام، ایک دن چوک جو بیٹھا ہویا، لوکاں نو آوازاں ماردا پیا، لوگ کو جو اللہ نال صلح کر
کر لو نا آ جاؤ اپنے مالک نال صلح کر لو نا لوگ کہندے نے سی کاروبار کردے پے ہم کوئی کہندا میری دکان کلی پئی ہے کوئی کہندا میرا کاروبار کلا پیا کوئی کہندا میری بیوی کوئی کہندا میرے بچے اللہ اکبر اللہ کوئی کہندا میرے کول ویل نہیں ہے نا علمی آئے حالات تو تک بگڑ چکے لوکی جنازیاں تے بھی انتظار نہیں کرتے جنازیاں تے بھی اپنے جناب دکان نو یاد کر کے بیٹھے ہوندے نے اپنے کاروبار نو یاد کر کے بیٹھے ہوندے نے اپنے معاملات نو یاد کر کے بیٹھے ہوندے نے پر پتہ نہیں ایتھوں گھرے بھی جانا کہ نہیں جانا پتہ نہیں اس مسجد دے وچوں نکلنا کہ نہیں نکلنا اور جیڑا دل تینوں مسجد تے نہیں بٹھا سکدا او دل تینوں جنت چوں کیویں لے جا سکدا جیڑا دل تینوں اللہ دا قرآن نہیں پڑھا سکدا او تینوں جنت چوں درجات کیویں دلا سکدا او سوچیا کر سوچیا کر سوچیا کر کدی کلا بیٹھ کے سوچیا کر اللہ اکبر اللہ بلول کہندا لوگوں آ جاؤ اپنے اللہ نال صلح کر لو لوگ کہندے نے سی مصروف ساڈا جناب کم پیا ہویا ساڈے معاملات پے ہوئے نے اللہ اکبر اللہ وقت دا حکمران گزریا نا کہندا بلول کی کردا پیا بلول کہندا میں لوکاں دی رب نال صلح کروا رہا ہاں اے کہندا پھر نتیجہ کی نکلیا کہندا اج لوکی نہیں مندے پے اج اللہ مندے پے نے اللہ کہندے نے آ جاؤ میں منن تیار ہوں آ جاؤ میں معاف کرن تیار ہوں اے تیرا رب ایڈا غفور رحیم ان اللہ یبسط یدہ باللیل لیتوب مسیح النہار ویبسط یدہ بالنہار لیتوب مسیح اللیل اللہ پاک دنیں میں آوازہ مار دیں رات میں آوازہ مار دیں اللہ کہندے اے کملے ہو آونا تو آڈا کم میں معاف کرنا میرا کم میں آوازہ مارم دان داد میرے اللہ دا کیویں ہم جے رات پوے تے رات نو آواز کہندے گنے آجا منگ لے جو کچھ جانا ہے اوہ تیرا رب کیوں شرمنا ہے اوہ کیوں غیران دے در جانا ہے پڑھ لا الہ الا اللہ اوہ میں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اور کوئی چوکیدار بٹھایا نہیں اور تم تا پھر بھی میرے بوئے آیا نہیں پڑھ لا الہ الا اللہ اور میں لب من بیام بانے اندر میں تمسن ہم تیری جان اندر علم دے اعتبار نال ہویا میں لبنا من بیام بانے اندر میں تمسن ہم تیری جان اندر اور ذرا بھیگت مار تے آنے اندر پڑھ لا الہ الا اللہ اور میں نو ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اللہ نو ملن دا کرایا لگدا تو دیپال پور جانا تے کرایا لگدا تو الہ آباد جانا تے کرایا لگدا اللہ کہندے نے کملے آخر تھان تے جان دا کرایا ہے میرے بوئے تے آن دا کوئی کرایا نہیں سین میں جان دے پیسے لگ دینے مسیحتے آن دے پیسے نہیں لگ دے اور قرآن سنن دے پیسے نہیں لگ دے قرآن سنن دے پیسے نہیں لگ دے مسجد جوان دے پیسے نہیں لگ دے سین میں جان دے پیسے لگ دینے اللہ اکبر اللہ اللہ کہندے اور میں نو ملن دا لگ دا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اور کوئی چوکیدار بٹھایا نہیں
اور تو تاں پھر بھی میرے بوئے آیا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ بہلول آواز مارے آ جاؤ اللہ نے صلح کر لو۔ لوگ کہتے ہیں اسی مصروف بڑے ہم، تھوڑا جا دن گزرے، ایو بہلول قبرستان چو بیٹھا ہویا، بادشاہ گزریا، بہلول نو پوچھتا بہلول اج شہر کموشن چو ڈیرے لائے ہوئی، اج ایس ویران بستی چو ڈیرے لائے ہوئی، اج قبرستان چو ڈیرے لائے ہوئی، اور بہلول اتھے بہ کے کی کرتا پیا؟ بہلول کہندا اور بادشاہ وام اج بھی میں لوگاں دی رب نال صلح کروا رہا ہاں۔ بادشاہ کہندا اج کی نتیجہ؟ اے بہلول کہندا اج رب کو نہیں مندا پیا، اج لوکی مندے پینے، قبراں والے کہندے پینے اللہ سونے چلو معاف کر دے۔ اللہ کہندے نے ویلے لنگ چکے نے، ویلے گزر چکے نے، سمے بیت چکے نے، اودوں زندہ ساجے اودوں مولتاں دتیاں سن، اودوں میں جناب تانوں سہولتاں دتیاں سن، اودوں میں ٹائم دتا سی، اودوں تسی مینوں بھلا دتا، میں رب نے تانوں بھلا دتا۔ اللہ اکبر اللہ۔ اور کئی لوگ جنہ رب نے صلح کر لئی، کئی لوگ جنہ رب نے منا لیا، اور دعا کریا کر اللہ میں تینوں نہ اندر شامل فرما لے۔ کئی منا کے چلے گئے جنہ دی دنیا بھی بن گئی تھے، اگلا جہان بھی بن گیا۔ اور قرآن چو اللہ پاک نے انہاں دے تذکرے فرما دیتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ اللہ پاک فرماتے ہیں کئی کو جانے جنہاں ساڈے نال سودے کر لینے، یا اللہ کاندے سودے اپنی انجاناں سانوں دے دتیاں نے، اپنا سب کچھ سانوں دے دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ نا تانوں دساں اور میرے ویرو تے دوستو سنتے جایا جے، ادھر غور کریا جے۔ آؤ تانوں ایک اللہ دے بیلی دی گل سناواں نا۔ ایک کون بیلی ہے؟ اے پہلے اللہ دا مجرم ہے، اللہ پاک دیاں بغاوتاں کرن والا، اللہ دیاں نافرمانیاں کرن والا۔ اور یاد رکھیا جے او بیلی بنان تے آوے تے گنہگاراں نوں اپنا بیلی بنا لیندا ہے۔ اللہ بنا سکتا ہے کہ نہیں؟ ہمیں باتاں تے چوڑا نہ ہویا، چار کو دن مسیطے جان لگے نا تے اے نہ سمجھا کر میرے ورگا نمازی کوئی، تے دو چار جہاں کاریا میں تے نہ سمجھا کر میں تو وڈا جی کوئی۔ آن اچھے اچھے بولنا بولیا کر، وڈیاں باتاں نہ کریا کر۔ اچھا نام جس نے رکھیا او چلے دے وچ چھڑیا، اور نیوان نیوان لنگ محمد لنگ جاویں گا اڑیا۔ بڑے بڑے بولنا بولیا کر، ادھر غور کریو میرا ویرام۔ او رب دلانوں ویکھدا ہی، او تاں دلاں تے نظر ماردا ہے، اون دی نظر بڑی تیز ہے، او بڑا بریک بین ہے، اونوں پتہ لگ جاندا اتوں صوفی کون ہے تے وچوں صوفی کون ہے، اونوں پتہ لگ جاندا اتوں تو اللہ اللہ کون کردا ہے، وچوں وچوں اللہ اللہ کون کردا ہے۔ او معاف کرن تے آوے، او بنی اسرائیل دی کنجری اللہ پاک نے اپنے محبوب نو سمانن سے بڑھایا نام انداز کے کو جیسے نے اللہ بلوں جبریل نے حکم کھویا، اللہ بلوں جبریل نے حکم کھویا، ایسے وقت زمین دی طرف تھا جام آکھیں جا کے میرے محبوب نو تم اور میریاں الفتاں دا کے مل پا جام، اور نالے ستاں سمانا دی سیر کر جام، اپنی دس جام ساڑی سن سنا جام، اور جلدی جا جبریل نہ دیر لامی لے کے میرے محمد نو انجے آ جام۔
آج جبریل نے ویکھیا حجرے اندر سرکار آرام فرما رہے نے، اکھاں سُتیاں نے، دل جاگدا اے، اور تار دل دی دور پہنچا رہے نے، اور پیراں ول کھلو جبریل سونے، اور جل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے تے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے، اور ملک سارے تک دن رات تیرا ہوران طالب نے دلدار دیاں وچ دربار الہی ہو رہیاں انتظاریاں آپ سن جناب دیاں۔ آسمانہ سے اللہ پاک نے بلایا اللہ اکبر اللہ، میرے نبی آسمانہ دیاں سیرہ ہویاں نام، فلکاں دیاں سیرہ ہویاں نام، اللہ اکبر اللہ، جنتا ویکھیاں تے جنتا جو ویندیاں ویندیاں آپ فرماندے نے رائی تو فی الجنہ، میں جنت دے اندر ویکھیا ایک کنجری جنت دی سیر کردی پئی ہے، تا کلبو فی الجنہ، صحیح مسلم دی روایت بیان کرنے والا محمد صلی اللہ علیہ وسلم، اور جن دی گل ہو رہی ہے او بنی اسرائیل دی کنجری، آپ فرماندے نے میں بنی اسرائیل دی کنجری نو ویکھیا تا کلبو فی الجنہ، او جنت جو ٹہل دی پئی سی، او جنت دیاں سیراں کردی پئی سی، میں پوچھیا جبریل آپ بی بی کون جڑی جنت چوں پھردی پئی ہے؟ مینوں جبریل کہن لگے سونے کنجری ہے، بنی اسرائیل دی کنجری ہے۔ آپ فرماندے نے جبریل کنجری دا تے جنت دا کی سیرے؟ اللہ دے نبی نوں جبریل کہن لگے نا محبوبہ نے کام کو جا کیتا، اللہ دے نبی نوں کہن لگے محبوبہ ایک دن جا رہی تھی انہیں کتے نوں تسا ویکھیا، ایک کتا تسا پہ مردا، محبوبہ دے دل چ رحم آ گیا نا، اللہ اکبر اللہ، محبوبہ انہیں ویکھیا نا کتا گلی زمین تے جبا ماردا پیا، اندے دل چ رحم آ گیا نا، کہندی ہے جویں مینوں پیاس لگی سی اوویں کتے نوں پیاس لگی ہے، انہیں انج کر کے کنویں چوں اتر کے پانی نکال کے اس کتے دے منہ دے نال لگا دتا نا، اللہ پاک اندا عمل اتنا پسند آیا، اللہ پاک فرماندے نے اوے کنجری جے تو کنجری ہو کے کتے تے رحم کر سکدی میں رحمان ہو کے تے رحم نہیں کر سکدا، آ تیرا عمل مینوں اتنا پسند ہے، کام تاں تیرے چنگے کوئی نہیں پر میں تیرے دل تے چھاتی مار کے ویکھیا تیرے دل چ رحم جا سن لے، میں رب نے تینوں جہنم کو آزاد کر کے تے جنت دے داخلے نصیب فرما دیتے نے۔ اور دوسرا احسان اللہ نے کیتا ہے دیوتے ایک تینوں معاف کیتا ہے، دوسرا میرے نبی دی زبان دے وچوں اندے تذکرے جاری فرما دیتے نے، اللہ اکبر اللہ، اور ویرا رب نظراں دلاں تے ماریا کردا ہے، آ دل دا موڑ بھی سیدھا کر لے، آ دل والا بھانڈا صاف کر لے، کتے مینوں یاد آ گئے میرے شیخ حضرت مولانا عبدالرشید مجاہد آبادی اللہ میرے شیخ دی عمر دراز فرمائے نا، کیا کردے نے مجھ پاویں 5 لاکھ دی ہوے پانڈا گندا ہوئے تے دودھ نہیں جمیا کردا، مجھ پاویں لاکھ روپیے دی ہوے پانڈا صاف ہوئے تے دودھ جم جایا کردے نے، اور دل والا بھانڈا صاف کر لے، آ دل والا معاملہ صاف کر لے، آ میرے نبی ایک دن مجلس چ بیٹھے ہوئے نے، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرا نبی بھابتا پیائے، یار بھی بیٹھے نے میرا محمد بھی بیٹھا ہے، سونے تا بڑے بڑے پر محمد تو ود سونا کون ہو سکتا ہے، پیارے تا بڑے بڑے ہون گے، تیرے حویلی لکھے چوں بڑے بڑے سونے ہون گے، تیرے جناب ضلع چوں بڑے بڑے سونے ہون گے، تیری تحصیل چوں بڑے بڑے سونے ہون گے، تیرے پاکستان چوں بڑے بڑے سونے ہون گے، تیری دنیا تے بڑے بڑے سونے ہون گے، پر سبنا نالو سونا ہے تے محمد، سبنا نالو پیارا ہے تے محمد، سبنا نالو
اونچیاں شاناں والا ہے تے محمد صلی اللہ علیہ وسلم تے کیڈا کچھ ہونا کہ تھوڑے آویں لبادی لب کے کہندے سن اوے قد کاٹ سونا تے بنتر بناوٹ اوے قد کاٹ سونا تے بنتر بناوٹ ختم ہو گئی سونے تے سجاوٹ اور کسے مان اج تک اجو جیا سونا نہیں جنیا اور جویں اپنی مرضی مطابق بنیا مصور نے بس انتہا کر چھٹی اور کڈیری جنال تصویر کٹی حسینہ جمیلہ دام موڑ دتا محمد بنا کے تو قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ آقلہ و ساقلہ و مرحبا میرے برادر مکرم حضرت مولانا سمیع اللہ ساجد صاحب تشریف لائے اللہ عمر دے اندر برکتہ نازل فرمائے اللہ پاک حفاظتہ فرمائے دوستوں سب تو سونا تھے میرا محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال بیٹھے نے آپ فرماتے نے میرے صحابہ گال صحابہ نلوری ہے گال کرنے والا رحمت للعالمین اللہ کہندے نے محبوبہ بولتا جا میرا نبی اپنی مردیاں ویسے ہی نہیں بولتا اللہ پاک فرماتے نے انہاں نوں دس ہونا اور تواڈا نبی تانوں دسدا پیا تواڈے پیغمبر دی بات سن لو اللہ اکبر اللہ آپ فرماتے ہیں لوگوں بندے دے جسم دے اندر ایک ٹکڑا ہو جائے بندے دا ٹکڑا صحیح ہو جائے بندے دا جسم صحیح ہو جایا کرتا ہے اگر ٹکڑا خراب ہو جائے بندہ سارا ہی خراب اگر ٹکڑا صحیح ہو جائے بندہ سارا ہی صحیح صحابہ کہندے نے سونے ٹکڑا کیڑی شیطان ہے آپ فرماتے ہیں بندے دا دل ٹھیک ہوئے نا ایک چاتی مرنے والا جنت تو چلا جاندہ ہے اور دل ٹھیک ہوئے ایک چاتی مرنے والا ان کر کے میرے مصطفیٰ کو ایک بندہ اونٹ سے بیٹھ کے آیا نا کھڑیاں اسلام قبول کیتا نا واپس جان لگا نا انڈے اونٹ دا بیر ان کر کے چوہے دی کھوٹ دے اندر آ گیا نا ایک گر گیا منگا ٹوٹ گیا تے فوت ہو گیا نا آپ فرماتے ہیں انہیں جو نماز کوئی نہیں پڑھی نا انہیں جو نیکی دا عمل کوئی نہیں کیتا پر میں میرے رب نے دس دیتا ہے میں ویندا پیا ہاں جنت دی حور اندے سرانے بیٹھی ہوئی ہے مینوں اللہ نے دس دیتا ہے مینوں معاف کر کے تے جنتاں الاٹ کر دتیاں نے جے دل دا بھانڈا گندا ہوے نا او عبداللہ بن ابی کئی سال نمازاں پڑھدا رہیا ان کر کے میرے نبی ان کر کے منبر تے تشریف لے آندے اے منبر دی بائیں پھاڑ کے کہندا لوگوں سن لو محمد اللہ دا سچا نبی جے پر دل والا بھانڈا صاف نہیں اتوں اور تے وچوں اور اللہ دے پاک پیغمبر دے زمانے چوں مر گیا نا میرے نبی جنازہ پڑھان لگے اللہ پاک فرماندے نے محبوبہ دا جنازہ نہ پڑھاویں اگر 70 بار بھی جنازہ پڑھائے گا میں رب نے کو نہیں معاف کرنا اللہ اکبر اللہ ایک دا دل صاف سی او جنتا دا مہمان بن گیا ایک دا دل گندا سی او جہنم دا بالن بن گیا اللہ اکبر اللہ اور دل صاف کر لیں ایویں لوکاں تے فتوے نہ لایا کر ایویں بولیاں نہ ماریا کر آ گل سن لو میں تانوں ایک بندے دی گل سنا کے گل مکدی مکانا اے کون فضیل بن یاد رحمت اللہ علیہ اے کون فضیل ڈاکو فضیل اے کون فضیل چوریاں کرنے والا فضیل اے کون فضیل ڈاکے مارنے والا فضیل چکے لٹن والا فضیل اللہ اکبر اللہ ہدایتاں دنیا جانتے ہیں اللہ سدھے رات پاونا جانتے ہیں اللہ اکبر اللہ ایک دن فضیل ڈاکا مارنے جا رہے ہیں ایک گھر لٹن جا رہے ہیں سیڑھی کرنے لا دیتی ہے میرے فضیل نے سیڑھی تے چڑھنا شروع کر دیتا ہے ایک بندہ دوروں میں دا پیا کہندا ہے میں ویکھاں تے صحیح فضیل اج اندا دھگا اجاڑن لگا کہندا میں روکاں تے کیویں روکاں دل چوں خیال آ گیا اللہ دا قرآن پڑھنا شروع کر دے ماشاءاللہ اخلم
سمیع ساجد صاحب زندہ باد۔ اللہ میرے برادر مکرم دی حیاتی اندر برکتہ نازل فرما دے، اللہ با غلام آمین حفاظتہ فرما دے، اور کہہ دو آمین کرما رہے ہو آپ دعا کراؤنی ہو تو بڑی اچھی آمین آتے ہیں، جدو مولیاں دی واری انج ٹھلی جاندے نے نہ ہی بولنا پہ دعا کرو اللہ علماء دی حفاظتہ فرما دے۔ ایک کہندا میں فضیل بن یاد نو روکاں تے کیویں روکاں، سوچ سوچ کے کہندا میں اللہ دا قرآن پڑھن لگ پیندا، علم یان للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، کہندا کہ آج ویلے نہیں آئے نا لوکاں دے دل اللہ دی یاد تو ڈر جان، آج ویلے نہیں آئے نا لوکی اللہ دی یاد تو ڈر جان۔ اللہ اکبر اللہ آویرہ ویگنا اے بدنام زمانہ ڈاکو فضیل، اے بدنام زمانہ ڈاکو فضیل، ادھر قرآن سنیا نا قرآن اثر کر دے، قرآن تاثیر رکھ دے، قرآن وڈیاں وڈیاں تے دلاں نوں بدل دیندا، تو پڑھن والا بن زندگی بدل جائے گی، تو قرآن تے جناب عمل کرنے والا بن دنیا میں بن جائے گی تے اگلا جہان میں بن جائے گا۔ اے قرآن پڑھی جا رہے ہیں خدایل قرآن سنی جا رہے ہیں، تو جدو بندہ اللہ دے قرآن کن لا کے سنتا ہے اور کئی کو جاگنا جنہ میرے نبی دی زبان دے وچوں قرآن سنیا اور کوئی بات نہیں سنی تے مسلمان بن گئے، اور جنہ دا قافلہ آیا انہاں میرے نبی دے منہ قرآن سنیا اللہ دے پاک پیغمبر دے غلام بن گئے نا۔ اللہ اکبر اللہ، اور دل سیدھا ہوئے تے قرآن اثر کرتا ہے، دل والا بھانڈا سیدھا ہوئے قرآن انج کر کے اثر کرتا ہے۔ حضرت فضیل قرآن سنی جا رہے ہیں، اے پہلے تاں چڑھتا پیاسی پھر ٹھانو آن لگ پیا۔ اللہ اکبر اللہ، ادھر بار بار پڑھنے والا پڑھتا ہے علم یان للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، اجے ویلے نہیں آئے نا جد اللہ کو ڈر جان، اجے ویلے نہیں آئے نا جد اللہ دا خوف کر جان۔ اللہ اکبر اللہ، اور حویلی لکھے دیا باچیاں کیا تیری زندگی چمی اجے ویلا نہیں آیا نا؟ تینو زندگی دا پتہ کوئی نہیں کڑے سامان تے مک جانی ہے، پتہ کوئی نہیں بڑے بڑے جوان قبران جو جا پہنچے، بڑے بڑے خوبرو قبران جو جا پہنچے، بڑے بڑے دلیر قبران جو جا پہنچے، بڑے بڑے زمیندار قبران جو جا پہنچے، بڑے بڑے جگیردار قبران جو جا پہنچے، اجے بھی تینو یقین نہیں آندا، اجے بھی دل نہیں مندا پیانا ممی مر جاواں گا، اور میرا مرنا ہی مرنا، اور تیاری کر لے تیاری کر لے۔ میرے فضیل نے قرآن سنیا دل دی دنیا بدل گئی، تھلے آ کے کہندا قرآن پڑھن والے سن لے، اور سن لے سن لے سن لے، میرا دل اللہ کو ڈر چکے ہیں، میرا دل اللہ کو ڈر چکے ہیں۔ اللہ اکبر اللہ، حضرت فضیل نے توبہ کر لینا، معافیاں منگ لیاں، بیت اللہ جو آ گئے فضیل رب کو معافیاں منگی جاندہ کہندا ہوئے گا اور چنگے انداز سے ہر کوئی ہوئے، اور تو منگے انداز والی ایک سہارا تیرے نام ساڑی عملوں جوڑی خالی تے یاد رکھی پیو اپنے پتر تو رسے آویں، پیو اپنے پتر تو رسے آویں، سالہ سال لنگ جان اے پتر اپنے پیو دے بوئے سے آ جائیں، اینی جلدی اے باپ اپنے پتر نو سینے نہ نہیں لانتا نا جنی جلدی اللہ اپنے بندے نو معاف فرما دین دینے۔ اور ویرا میں تا کہنا پتر اس کے چلا جائے تے پیو لوکاں دیاں منتاں کردا میرے پتر دا پتہ دسو، میں کہنا مولویاں کول جا جا کے دعاواں کرواندا میرے پتر لی دعا کرو واپس آ جائے، جے وریاں بعد پتر آ جائے نا اے باوی انہوں اینی جلدی سینے نال نہیں لاندا جنی جلدی اللہ اپنے بندے نو معاف کر دیندے نے، اور ہر بندہ تانا مار کے معاف کر دے، بولی مار کے معاف کر دے، کئی پچاتاں جو ذلیل کر کے معاف کر دینے۔ اللہ کہندے نے ویکھنا
تیرے اپنے تینوں ذلیل کر کر کے معاف کرتے ہیں، بولیاں مار مار کے معاف کرتے ہیں، پر میرے بندے میرے جا رحمان کون ہو سکتا ہے؟ میں تینوں تانا بھی نہیں ماراں گا، معاف کر دیواں گا، میں تینوں بولی بھی نہیں ماراں گا، معاف کر دیواں گا۔ اللہ اکبر، اللہ حضرت فضیل کر کے بیت اللہ جو بیٹھے ہوئے نے معافی منگی جا رہے نے، کہتے ہوں گے اور تیرا در چھاڑ کتے جاواں میرے مالکا، میرا تیرے بنا نہیں ہو کوئی سچے گال کام، بس اپنے در وچ رو لین دے، کالام نمک جو آتی پرو لین دے، اے ٹھیک ہے میں تیرے در وچ پھپتا نہیں، جو سجدہ تینوں لیکن راز سجدہ نہیں، پر پھر بھی اپنے بوئے وچ رو لین دے، کالام نمک جو آتی پرو لین دے۔ حضرت فضیل ایک دن بیت اللہ دا چکر کٹ رہے نے، وقت دا حکمران کو لنگیا نا، کہندا فضیل میں بڑا راضی ہویا ہاں، تو توبہ کر لئیے، اور فضیل منگ میں تو منگ میں تینوں دیواں گا، کی منگنا چاہنا ہے؟ فضیل کہندا بادشاہ وا ہولی گل کر، ہولی گل کر۔ اے بادشاہ کہندا کی گل ہے؟ کہندا سامنے ویکھنا بیت اللہ، سامنے ویکھنا اللہ دا کریم، اللہ دے گھر چوں کھلو کے میں تیرے کولوں منگا، گل پھبدی نہیں، اے تے ایویں اور منگتے کولوں منگتا منگے تے روے مرادوں غالی، اس کی دینا دان محمد اور جیڑا آپ سوالی۔ کہنا بادشاہ ایتھے گل نہ کری، ایک دن بار ملاقات ہو گئی نا، اے بادشاہ کہندا اوے فضیل اج گل کر لے، اج تے بیت اللہ نہیں گا نا، اے کہندا اوے بادشاہ جے مینوں لے کے دینا چاہنا ہے تے اللہ کولوں جنت لے کے دے دے، جے مینوں دینا چاہنا تے مینوں جنت لے کے دے دے۔ بادشاہ رون لگ پیا نا، کہندا او تاں پتہ نہیں مینوں وی لبنی ہے کہ نہیں لبنی نا، کہندا کوئی دنیا دی گل کر۔ فضیل کہندا جدوں دی میں توبہ کیتی ہے، دنیا بنان والے کولوں دنیا نہیں منگی، میں تیرے کول دنیا کیویں منگ سکنا؟ اللہ اکبر، اللہ حضرت فضیل روئی جاندے نے۔ ایک دن بیٹھے ہوئے نے، صبح دی نماز دا ٹائم ہے، میرے فضیل نے نماز پڑھی نا، دو بندے گلاں کرتے پینے، ایک کہندا آ گھراں چلیے، دن چڑھ پیا، ایک نال دے نوں کہندا جے رک جا راہ چوں فضیل ڈاکو نہ بیٹھا ہوئے۔ اللہ اکبر، اللہ اے فضیل حضرت فضیل اے ساریاں گلاں سنتے پہچان، فضیل دیاں چیخاں نکل گئیاں، اللہ میں تیری مخلوق نوں اتنا تنگ کر دیتا ہے، یا اللہ تیری مخلوق میں تو اتنی پریشان ہے۔ حضرت فضیل نے مسکرانا نہیں بند کر دیتا، حضرت فضیل مسکران دے کوئی نہیں، پوچھنے والا کہندا فضیل مسکراندا کیوں نہیں؟ فضیل کہندے نے کچھ بندے اللہ نے جہنم لی بنا دیتے نے، کچھ بندے اللہ نے جنت لی بنا دیتے نے، اگر میں جہنمیاں وچوں ہاں تے جہنمیاں دا ہسنا نہیں بندا بلکہ اللہ دے سامنے رونا بندا ہے، جہنمیاں نوں اللہ کول معافیاں منگنیاں بندیاں نے، اگر میں جنتیاں وچوں ہاں جب تک میں پتے نہیں لگ جان گے تب تک میں مسکراواں گا نہیں۔ او بھی ویلے آ گئے نا، اور جڑا تیرے تے میرے تے آن والا ہے، جندے تو بے خبر ہو کے بیٹھا ہویا ہے، کل نفس ذائقۃ الموت، او موت والا ویلا، او دنیا چھڈن والا ویلا، او جدائیاں والا ویلا، اور رشتے داریاں چھڈن والا ویلا، اولاداں تو جناب مکھ مارن والا ویلا، او جدوں سب کچھ چھٹ جائے گا، جدوں سب کچھ وچے دا وچے رہ جائے گا۔ اللہ اکبر، اللہ موت والا ویلا، میرا موت کی تیاری کریا کرنا، موت دا ویلا آ گیا، حضرت فضیل فوت ہو گئے نا، اے غسل دین والا کہندا میں فضیل نوں غسل دیندا پیا سی، فضیل دا چہرہ مسکرا رہا سی، مینوں تاں لگدا جویں آوازاں آ رہی ہوں گیاں، یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی
إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي۔ اے خدا آجا اپنے اللہ والے آجا، اج محنتاں دے مول لین تے ویلے آ گئی، اج جڑا تو سانوں راضی کیتا ہے اج ساڈے راضی ہون دے ویلے آ گئی، اے تو ساڈے تے راضی اسی تے راضی، آجا آجا فادخلی فی عبادی فادخلی فی عبادی، میرے بندیاں میں چا جا، میرے علیین میں چا جا، میرے جنتیوں میں چا جا، آجا آجا اج میں تینوں نبیوں دے نال کھڑا کر دیاں گا، آجا آجا اج میں تینوں صدیقاں دے نال کھڑا کر دیاں گا، آجا آجا اج میں تینوں شہیداں دے نال کھڑا کر دیاں گا، آجا آجا اج میں تینوں صالحین دے نال کھڑا کر دیاں گا، وادخلی جنتی، اج آجا میں تینوں جنتاں دا مہمان بنا دیواں گا۔ فضیل نے آوازاں سنیاں تے فضیل دا منہ مسکران لگ پیا، اور کئیاں نو اللہ دنیا تے جنتاں وکھا دیندے نے، کئیاں جنتاں ویکھیاں، او حضرت آسیہ فرعون دی بیوی ہتھاں چوں میکاں ٹھکیاں ہوئیاں نے تے این کر کے رب نوں کہندیاں نے اللہ مینوں جنت چوں محل وکھا دے، اللہ نے چیر کے وکھایا نا، حضرت آسیہ مسکران لگ پئیاں نا، تے آسیہ مسکرائیاں تے ان فرعون کہندا آسیہ کملی ہو گئی ہیں، اللہ پاک دی بندی آسیہ کہندیاں نے میں کملی نہیں ہوئی، مینوں میرے اللہ نے میرا ٹھکانہ وکھا دتا ہے، اور میرے ویر آ جاؤ اپنے اللہ نال صلح کر لو، آ جاؤ ویلے لنگ گئے جے، آ جاؤ عمراں بیت گئیاں جے، آ جاؤ جوانیاں ٹھپدیاں جا رہیاں نے، آ جاؤ جوانیاں گزرتیاں جا رہیاں نے، آج موت قریب تو قریب ہو رہی ہے، فَفِرُّوا إِلَى اللَّهِ فَفِرُّوا إِلَى اللَّهِ فَفِرُّوا إِلَى اللَّهِ، اللہ کہندے نے آ جاؤ مینوں منا لو، میں منن لی تیار ہے گا مام، آ جاؤ میرے بھائیو، آج اللہ منن لی تیار جی، جی موت آ گئی تے پھر بندہ جڑے حال چو فوت ہوئے گا اندہ معاملہ اس لئے مطابق ہی کیتا جائے گا، دعا کرو اللہ پاک سنو اللہ نو راضی کرم دی توفیق عطا فرمائیں۔ اصل بات ہے کہ رب راضی ہو جائے، اصل رب دی رضائے۔ میاں محمد باقر رحمت اللہ علیہ ایک دن بیٹھے نماز پڑھی تے کہنے لگے یا اللہ میں تیرے تے راضی ہوں تم ہی راضی ہو جا، اللہ میں تیرے تے راضی ہوں تے تم ہی راضی ہو جا، تے ایک بندہ کولو لنگیا کہندہ باقر ایک ہی کہی جائے نا یا اللہ میں تیرے تے راضی ہوں تو راضی ہو جا، تے میاں محمد باقر کہنے لگے میں ایک واری کیا، میں دو واری کیا، میں 100 واری کیا، میں 500 واری کیا، یا اللہ میں راضی ہوں تو راضی ہو جا، جے رب نے ایک وار کہہ دیتا باقر میں بھی راضی ہوں، میری دنیا بھی بن جائے گی تے اگلا جہان بھی بن جائے گا۔ میرے بھائیو رب نو راضی کر لو، ویلا لنگدا جا رہے ہیں، اللہ میں نو تو نو راضی کرن دی توفیق عطا فرمائے۔ میں نہیں لفظات اکتفا کرنا، میرے برادر مکرم تشریف فرمانے، سالانہ تیسری امام اہل حدیث کانفرنس سن لو، 4 اکتوبر بروز بدھ 2023 بعد نماز عشاء مدرسہ فاطمہ الزہرا تواڈا کی لفظ لکھے 44 عصبی دے اندر ایک عظیم الشان امام اہل حدیث کانفرنس ہو رہی ہے، جن دے اندر فضیلت الشیخ مناظر اسلام مفکر اسلام حضرت مولانا سید سبتین شاہ نقوی صاحب اور ممی گنہگار اور تواڈے مسایہ والے دی ایک عظیم شخصیت حضرت مولانا اشرف شہزاد سلفی صاحب انشاءاللہ کتابات فرمان گے، سارے ساتھی سن کے ثواب درین حاصل کرو۔ وآخر دعوانا الحمدللہ۔